کھوتی ساڈی تلکن لگ گئی، ریڑھی اساں کڈھ لئی۔ پٹھے جیہڑے نا لیاون لگے، سانوں بڑی مشکل ہے۔ دیکھ رہے نیں دونوں پرنالے جیہڑے نیں سابقہ نیں۔ پانی ویکھو نا جی، ایہہ تے پانی پانی ہو گیا۔ ساڈے پرنالے دے نال نال کھاڑا وی چل پیا۔ ساڈا راہ چلنا پئی ہے نا۔ طوفانی بارش جیہڑی ہے نا، بڑی زور شور دی لتھی کھڑی ہے۔ پٹھے لے کے آیا ہے تے تھوڑی تھوڑی ہائی۔ تے ہن تاں تسی دیکھ رہے نیں، سارے کھیت جیہڑے نا، اوہ بھرے کھڑے، بند ہوئیاں پئیاں۔ کھیت جیہڑے ہن، تھوڑے ٹائم which بھری گئے۔ بارش بڑی طوفانی ہوندی پئی ہے تے نقصان، مالی نقصان تے جانی نقصان حالی تک نہیں ہویا۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، کرنے آں اج دا ولاگ شروع۔ سورج طلوع ہو گیا ہے تے سورج دے نال نال بدل جیہڑا ہے نا، پہاڑ دی شکل وچ نظر آ رہیا ہے تہانوں۔ بڑا خوبصورت بدل لگ رہیا ہے۔ قدرت دا رنگ ویکھو تسی۔ موسم یکدم خراب ہو گیا ہے تے بدل جیہڑے نا سارے اسمان تے چھا گئے نیں۔ تے کنیاں لبھنیاں شروع ہو گئیاں نیں تے بھائی مکئی لد کے ٹرالے تے لئی آندے نیں، ایہہ بج جانی۔ پر اوہ تہانوں بارش وی نظر آ رہی ہے۔ جیہڑا بدل سارے اسمان چھا گیا تے ہوا بڑی تیز گھل پئی۔ ابو ہور جیہڑے نے ریڑھی چھک کے لئی آندے نیں۔ کھوتی ساڈی جیہڑی نا، کھوتی ساڈی تلکن لگ گئی، ریڑھی اساں کڈھ لئی۔ پٹھے جیہڑے نا لیاون لگے، سانوں بڑی مشکل اج بنی۔ اج بڑا مشکل کم کرنا پیا تے ایہہ گل ہے بھئی گھر اپڑ آیا۔ پراں ہو جا، پراں ہو جا، پراں ہو جا، پراں ہو جا یار، پراں ہو جا۔ ریڑھی لاون توں پراں ہو جا، پچھاں ہو جا۔ بارش، طوفانی بارش۔ باہر کوئی ظلم دے بدل لتھا کھڑا، ایہہ وی کھا۔ حیدر نوں ایہہ وی کھا۔ شاید دسدی کوئی نہیں پئی۔ ایہہ گل ہے بھئی اللہ دی جیہڑی ہے نا رحمت دی بارش منگنی چاہیدی۔ اج تے طوفانی بارش آئی، کوئی گھٹا کالی چڑھی تے خبر کی ظلم دا بدلہ آیا۔ ایہہ گل ہے بھئی بڑا مشکل نال اسی گھر اپڑے آں، پٹھے لا کے۔ سارے بھج گیا راہ، ایڈی تے تلکدے آئے آں تے کھوتی ساڈی جواب دتا چا رستے دے وچ۔ اسی بالکل اوتھے ریڑھی کھول لئی، کھوتی کڈھ دتی۔ تے بارش بڑی زور شور دی ہوندی پئی۔ اسی تہانوں وکھا رہے آں، پرنالے چلنے شروع ہو گئے۔ تے بارش آہندے پئے بھئی اج 10 تاریخ ہے، آخری دن ہے بارش دا۔ تے اج بڑی زور شور دی بارش ہونی ہے، اخیر دی بارش ہونی ہے۔ ساڈے لہندے پنجاب وچ دھوں ہی دھوں بارشاں دے جیہڑا نا تسی ویہدے پئے ہو۔ ایہہ دریائے راوی دی طرفوں جیہڑا ہے نا، شمال دی طرفوں ایہہ بدل چڑھیا ہے صبح نال ہی۔ تے صبح نال ہالی زمیندار ساڈے ڈنگراں کن پٹھے وڈھدے ویندے ہن تے اوہ وت کھیتاں چ ویندے۔ پرنالے جیہڑے نیں سڑ پئے نیں، دیکھ رہے نیں دونوں پرنالے جیہڑے نیں سڑ پئے نیں۔ پانی ویکھو نا جی، ایہہ تے پانی پانی ہو گیا۔ ساڈے پرنالے دے نال نال کھاڑا وی چل پیا۔ ساڈا راہ چلنا پئی ہے نا۔ ریحان بھائی۔ طوفانی بارش جیہڑی ہے نا، بڑی زور شور دی لتھی کھڑی ہے۔ پٹھے لے کے آیا ہے تے تھوڑی تھوڑی ہائی۔ تے ہن تاں تسی دیکھ رہے نیں، سارے کھیت جیہڑے نا، اوہ بھرے کھڑے، بند ہوئیاں پئیاں۔ نہیں جا رہیا۔ انجوائے کردا پیا ہے، وارا ہی۔ وت فصلاں تسی ویہندے پئے ہو، فصلاں ساریاں لمیاں ہو گئیاں۔ فصلاں لمیاں تھی گئیاں ہن، سوں گئیاں ہن۔ تے اتنی گرمی توں بعد اتنی سردی بن گئی بھئی پالا گھٹ ای لگدا ہے۔ تے بارش جیہڑی ہے نا، حالی وی دسدے پئے دو چار دن ہور وی۔ تے ساڈے لہندے پنجاب وچ جیہڑا بارشاں دا سلسلہ ہے نا، مون سون دا، ایہہ ساون بھادرو 2 مہینے ہے۔ ساون حالی چڑھیا نہیں، ہاڑ اینڈ تے گیا کھڑا ہے تے بارشاں دا سلسلہ مون سون دا پہلے شروع ہو گیا ہے۔ تے آ ایں کر کے تھوڑا جیہا نا، ایہہ دریائے راوی والے پاسوں تسی ویکھو، شاید دسدی کوئی نہیں پئی، درخت ہی کوئی نہیں دسدے پئے، رات پئی کھڑی۔ تے اسی نا تہانوں طوفانی بارش دا جیہڑا نا ماحول وکھا رہے ہاں۔ تھوڑے جیہے پچھے مائی دو بارش وچ آ رہی ہے۔ تے کھوتیاں جیہڑیاں نا آرام فرما رہیاں، ہر چیز جیہڑی ہے نا آرام فرما رہی ہے۔ بارش دے وچ سکون ہو گیا ہے ہر چیز نوں۔ تے کھمبا دسدا ہے؟ نہیں دس رہیا۔ دس رہیا۔ تھوڑا تھوڑا۔ کھیت جیہڑے ہن تھوڑے ٹائم which بھری گئے، بارش بڑی طوفانی ہوندی پئی ہے تے نقصان، مالی نقصان تے جانی نقصان حالی تک نہیں ہویا۔ اللہ دی ذات پاک ہر نوں بچاوے تے اللہ ذات پاک ہر تے رحم کرے۔ تے کرنا اج دا ولاگ ایتھے ہی ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندے اجازت۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔